الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی نبی سین تیرے منہ دکھاون تو صدقے خدا سین محمد بناون تو صدقے رب کو ڈٹھو رات معراج کھل جائے تیرے صدقے تیرا حکم نافذ ہے سارے جہاں تے خدا دی خلافت چھکاون تو صدقے عجب تور سینہ تے جلوے کی تونی عرب آکے چادر لہاون تو صدقے حسن مجتبہ پاک بچڑا علی دا تیری سرخ پوشاک پاون تو صدقے حسین شہنشاہ ملک رضادہ تیرے بال بچڑے کہاون تو صدقے شہر چاچڑا وچ فریدہ صدایو تیرے وٹاون تو صدقے اے بلبل تیرا نات خانے قدیمی اندی نات گاون علاون تو صدقے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم پیارے بزرگوں دوستوں عزیزوں لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم دے اللہ سونے دے حمد نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ پاک محفل چمل مہان اپنی بارگاہ قبول مقبول فرماوے پیارے دوستو الحمدللہ اس سونی محفل